کون مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ؟ آؤ ذرا توجہ فرماؤ سرکار دو غلاموں، کون مولا علی میرے محبوب؟ فرمایا میرا علی ہوئے جڑا جنت دیاں ٹکٹاں تقسیم کرے گا، جیڑا جنت دیاں ٹکٹاں تقسیم کرے گا، میرا علی سونا علی ہوئے جیڑا جنت دیاں ٹکٹاں تقسیم کرے گا۔ ایویں نہیں میرے محبوب دا یار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ والوے کے مسکرا پہ مولا علی فرماندے نے ابو بکر میرے والوے کے مسکرایا کیوں؟ میرے وال تک کیوں؟ میرے والوے کے مسکرایا کیوں ہے؟ ابو بکر صدیق فرماندے نے علی سونیا میں تیرے ول ویکھیا تے مینوں سرکار دا فرمان یاد آ گیا ہے۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ فرماندے نے ابو بکر تینوں سرکار دا کیڑا فرمان یاد آیا ہے؟ ابو بکر صدیق فرماندے نے علی مینوں سونے نے آکھیا، میں سونے کول سنیا اپنے کناں نال، سرکار نے اپنے سونے سونے لباں نوں ہلایا، آقا مسکرا کے فرمایا میرا علی ہوئے جڑا جنت دیاں ٹکٹاں تقسیم کرے گا، مینوں سرکار دا فرمان یاد آیا تے میں مسکرا پہ آواں۔ تھوڑی دیر گزری مولا علی نے ابو بکر صدیق ول ویکھیا، ابو بکر صدیق ول ویکھ کے مولا علی مسکرا پے۔ مولا علی جدوں مسکرائے ابو بکر صدیق فرماندے نے علی میرے ول ویکھ کے مسکرایا کیوں ہے، ہسیا کیوں ہے؟ مولا علی فرماندے نے ابو بکر میں تیرے ول ویکھیا تے مینوں سرکار دا فرمان یاد آ گیا ہے۔ علی سونیا کیڑا فرمان یاد آیا جے؟ ابو بکر صدیق نے جدوں سوال کیتا مولا علی مسکرا کے فرماندے نے ابو بکر صدیق میں تیرے ول جدوں ویکھی ہے مینوں سرکار دا فرمان یاد آیا ہے، مینوں آقا نے فرمایا سی علی ٹکٹ اونوں دینا ہی جڑا ابو بکر نال پیار کرن والا ہوئے۔ جو فرماؤ سرکار جو غلاموں میرے محبوب نے فرمایا علی پاک نو علی سونیا ٹکٹ اونوں دینا ہی، او ٹکٹ اونوں دینا ہی جڑا صدیق نال پیار کرن والا ہوئے، جڑا صدیق نال محبت کرن والا ہوئے۔ اوے سرکار جو غلاموں جویں سرکار نال پیار ضروری ہے ایویں علی نال بھی پیار ضروری ہے۔